اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اسیں ایس ویلے مراڑے گوندل ہاؤس وچ بیٹھے آں، چوہدری افضل گوندل دے گھر۔ تے ایہہ سارے ساڈے وڑیچ بھرا نیں۔ تے مختصر جیہی حاضری ہونی اے، ٹائم اینا۔ ہاں، نئیں، مختصر جی۔ ہاں۔ جی، ہاں۔ جنہاں دا دل ہووے۔ ہاں، جی۔ دل تے فیر ٹائم دی گل اے، ٹائم دی۔ نئیں، نئیں، کوئی ٹائم پورا کرنا۔ اوہ نئیں جیہڑا ہویا۔ ٹائم ٹھیک ٹھیک اے جیہڑا، اپنا ای نئیں ٹائم۔ تے سرکار لکھدے نیں، آ قلب میرے نوں جندرا وجیا، تے کنجی سائیاں ہتھ تیرے نام خدا دا لا چھڈ جندرا، تے لو لگے تن میرے تے چوگ جنہاں دی موتی ہووے، اوہ نئیں چگدے دانے۔ او کرم جنہاں تے کردے مرشد، اوہ کملے وی بنن سیانے۔ کیا بات ہے۔ تے کلا ہتھ کدے نئیں تپدا، او اک دوجے نوں دھوندا، درداں باجھ محمد بخشا، او کون کسے نوں روندا۔ تے چادر پھٹے تے تروپا لگدا، او دل پھٹے کنج سینا۔ یاراں باجھ محمد بخشا، او کی مرنا کی جیونا۔ تے ٹر گئے یار محبتاں والے، او تے نالے ای لے گئے آسے، دل نئیں لگدا یار محمد، ہن جائیے کیہڑے پاسے۔ اے دل نئیں لگدا یار محمد، تے ہن جائیے کیہڑے پاسے۔ تے باغاں دے وچ بلبل بولے، اوہدے نال بلیندی اک لالی، او جنہاں دا جگ تے کوئی نئیں محمد، او رب اوہناں دا والی۔ تے میاں صاحب نے خط لکھیا، او سن سخی سلطانا، او بھلیاں دی بھلیائی رہنی، اے جانا اے گزر زمانہ۔ پچھے یاداں رہ جاندیاں نیں، جے کسے نال کوئی چنگی ورتن ورتی اے تے اوہ یاد کر لے، اوہ بندے دی گواہی ہوندی اے۔ گواہ نال ای ایتھے وی بندا کھلدا، اوتھے وی گواہی نال ای کم ہونا۔ لے او یار حوالے رب دے، تے میلے چار دناں دے۔ اس دن عید مبارک ہوسی، تے جس دن پھر ملاں۔ تے لے فیر یار حوالے رب دے، او تے مل لے جاندی واری، ایس ملنے نوں او سکدا رہسیں تے بہہ کے عمراں ساری۔ لے او یار حوالے رب دے تے لے سلام اخیری، نہ توں دکھاں وچ سائیں بنیوں تے نہ درداں دا اسیر۔ روگاں وچوں روگ ڈاڈھا تے جس دا نام غریبی، کنڈ کر کے لنگھ جاندے نیں او رشتے دار قریب۔ تے جان لگیا میں۔ روگاں وچوں روگ ڈاڈھا تے جس دا نام وچھوڑا، وچھڑ جان سنگ جنہاں دے تے کون روندا فیر تھوڑا۔ تے جان نکلی تے مردہ بنیوں، اج کوئی ہتھ نہیں لاندا ڈردا۔ اج تینوں ایتھے رہن نہیں دیندے، او مان کرے جس گھر دا۔ مرنا مرنا ہر کوئی آہندا تے میں وی آکھاں مرنا، جس مرنے وچ میل محمد نہ ہووے تے اس مرنے نوں کی مرنا۔ تے یاراں باجھ آرام نہیں آوندا، او جچر بہویے نہ جڑ کے۔ ککڑ بانگ دتی نہیں آیا، او آئیے شہزادہ مڑ کے۔ مرنا مرنا ہر کوئی آکھے تے میں وی آکھاں مرنا، مردی ویری ڈر دے مارے اوئے ہتھ اگانہہ نوں نہیں او کردے۔ جنہاں واسطے پاپ کمینا اے، کتھے گئے نیں او گھر۔ تے کلا ہتھ کدی نہیں تپدا، او اک دوجے نوں دھووے، جیہدی تابعداری کریے، او خوش کیوں نہ ہووے۔ اوکھی اے رمز فقیری والی، او چڑھ سولی تے وینا۔ در در دے ٹکر منگنے تے مائیے بھینے کہنا۔ تے در تیرے تے اڑیاں رگڑاں، او جیویں بال ایاݨا، اک نکی جہی ضد کر بیٹھا تے خالی میں نہیں جانا۔ او چنگی مندی تے سہہ ویری، او سجناں توں جاندی، ذاتی ویر کماندے نائیں تے اصل پریت جنہاں دی۔ تے میلے کپڑے صابن تھوڑا، او تے کچراں مل مل دھوواں، داغ سجن دا سینے اندر، یاد آوے تے روواں۔ او ہجر تیرا جے پانی منگے تے میں کھوہ نیناں دے گیڑاں، جی کردا اے تینوں کول بٹھا کے او درد پرانے چھیڑاں۔ تے ایہہ دنیا اک مسافر خانہ، تے اک آوے اک جاوے، کسے دی کی اے مجال محمد ایتھے پکے ڈیرے لاوے۔ ایہہ دنیا ڈاڈھی، اسیں آں ماڑے، اس دنیا توں اج ڈردے ٹر گئے سجن جدائیاں دے کے، تے نہ اسیں جیندے نہ او مردے۔ تے باغ بہاراں تے گلزاراں، او تے بن یاراں کس کاری، یار ملن دکھ جان ہزاراں، تے میں شکر کراں لکھ واری۔ او رٹھے سجن۔ چنگے ہوندے، تے کریے جب منوا۔ ہس رس وسیے وچ سجناں دے، تے نت سجناں دی سیوا۔ تے ٹر گئے یار جدائیاں دے کے، او ٹر گئے نے دلدار دلاں دے، او تے وطنوں چک مہاراں، اجڑی وستی اج نظری آوے، او کنڈ دتی جد یاراں۔ لکھ ہزار بیر بیری تے پئے لگدے نیں، تے جھڑ جاندے نیں او کچے، جیہڑے پکن نال محمد، تے او کھاندے نیں وٹے۔ تے ڈگر ٹلی شاماں پئیاں، او سب پنچھی گھراں نوں آئے، او نہیں آئے فیر محمد، او موت جنہاں نوں لے جائے۔ واہ واہ موج اس جوانی والی، تے شہد گڑے توں مٹھی۔ آؤندی جوانی نوں ہر کوئی ویکھے، تے جاندی کسے نوں ڈٹھی۔ عشق لوہارا تازہ رہندا، تے بھاویں داڑھی ہو جائے چٹی۔ او سیبریاں دا توں جیون منگنا اے، تے اوڑک واسا مٹی۔ تے بڑے بڑے میں ڈھیندے ویکھے، او زوراور سترانے، بے وقوفاں دے نوکر ویکھے تے دانشمند سیانے۔ آسے آسے میں عمر گزاری، تے جھلے نیں خار ہزاراں۔ مالی باغ نیں ویکھن دیندا، تے آئیاں جدوں وی بہاراں۔ تے جے پری اج ہوندی کولے، ایہہ کاسا او پیندی، نال میرے کریندی گلاں، او جاں مستانی تھیندی۔ او مالی دا کم پانی دینا اے، تے او بھر بھر مشکاں پاوے۔ مالک دا کم پھل پھل لاؤنا، او لاوے یا نہ لاوے۔ تے بھانڈے اتے نیوں لگانا، او تیری نہیں ایہہ دانائی، عاشق اوس کاریگر دے، تے جسے شکل بنائی۔ او گڈی کنک تے جم بکاٹ پیندا، بھاویں خاص نیں ایندی ونڈ ہووے۔ کرماں باجھ نیں او گل بندی، بھاویں سر تے لالاں دی پنڈ ہووے۔ جھوٹے ہو کے وچ بازار وکدے، بھاویں مگر دلالاں دی ڈنڈ ہووے۔ بھائیاں باجھ محمدا کنڈ ننگی، توڑے مگر قبیلے دا ترنڈ ہووے۔ تے نہ رووو اکھیو، ڈک لو اتھرو، او تے کجھ نہیں جے بندا رویاں، او جیوندیاں تے دکھ مکدے نہیں نا، ایہہ دکھ مکدے نیں مویاں۔